ایہہ جی میرے نال زبیر، تے زبیر صاحب نے جناب ڈریسنگ کیتی اے منڈیاں کھنڈیاں آلی، تے اسیں جناب کیتی اے اپنا بھائیاں آلی، کیونکہ سانوں ٹھنڈ جیہڑی اے نا، اوہ بہتی لگدی اے۔ تے زبیر بھائی، کیسا موسم؟ موسم اج جناب سردیاں دی پہلی جیہڑی دھند پئی اے۔ ہاں، ڈیرے دی طرف جیہڑا نا، اوہ چکڑ وی کافی ہویا، کیونکہ کل دی جیہڑی بارش اے، اوہ کافی ہوئی اے تے بارش دے نال اپنا ہر طرف چکڑ ای چکڑ اے تے گڈیاں ایس طرف جیہڑیاں نا۔ السلام علیکم، welcome to my new vlog. میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں تے پنڈ جناب پورب کلیر۔ تے تسیں ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ دھنداں دا موسم جیہڑا نا، اوہ ہو گیا جی شروع۔ پوہ دی تقریباً اج 13-14 تاریخ ہو گئی اے۔ بارشاں نئیں سن پین ڈئیاں دیاں۔ الحمدللہ کل بارش ہوئی اے سارا دن، تے جیہڑی پہلاں پیندی رہی اے، اوہ فوگ پیندی رہی اے، تے ہن جیہڑی یخ بستہ دھند اے نا، اوہ شروع ہو گئی اے۔ تسیں ایس طرح ویکھ سکدے او کس طرف دھند جیہڑی اے نا، اوہ پئی اے، تے سورج دا جیہڑا اے جی، اوہ نام و نشان بالکل نئیں ہے۔ ایہہ ویکھ سکدے او سامنے، اوس طرف تہانوں سورج جیہڑا اے نا، اوہ نظر آ رہیا وے، لیکن سورج ہجے بالکل جیہڑا اے نا، اوہ جناب دھند دی اوڑ دے وچ اے۔ تے باہر نکلے آں تے کہیا جی دوستاں نوں اج وکھائیے اپنے پنڈ دی صورتحال کہ موسم کیسا اے اور سردی کیسی جان ڈئی اے۔ تے میرے نال نیں جناب زبیر بھائی، تے اسیں چلنے آں باہر دی طرف تے تہانوں وکھانے آں مزے مزے آلے اپنے کھیت، اپنے ڈیرے تے اوہناں دا حسن۔ ایہہ جی میرے نال زبیر، تے زبیر صاحب نے جناب ڈریسنگ کیتی اے منڈیاں کھنڈیاں آلی، تے اسیں جناب کیتی اے اپنا بھائیاں آلی، کیونکہ سانوں ٹھنڈ جیہڑی اے نا، اوہ بہتی لگدی اے۔ تے زبیر بھائی، کیسا موسم؟ موسم اج جناب سردیاں دی پہلی جیہڑی دھند پئی اے۔ ہاں۔ تے ماشاءاللہ چلو انجوائے کر رہے آں موسم نوں، کیونکہ اگے جیہڑی پے رہی فوگ سی تے اوہ نقصان دہ سی ساڈے واسطے۔ جی جی، گلے خراب ہوندے ہن اوہدے نال۔ میں خود بیمار ہو گیا سی، تہانوں پتہ اے۔ بالکل بالکل جی، بیمار ہو گئے سو۔ تے آؤ جی دوستاں نوں دکھائیے اگے دی صورتحال۔ تے ایہہ جناب تریل فل جمی شٹالے دے اوپر۔ تے جناب درخت ٹپ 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 کرن ڈئے نیں۔ ایہہ دیکھ سکدے او درختاں دے اوپر کس قدر پانی جیہڑا نا، ایہہ جمع ہویا اے۔ نیچے گھیریا آ، دیکھو نا بھائی، ایہہ دیکھو نا۔ ایہہ دیکھو جی، ایہہ ویکھن ڈئے، ایس طرح جس طرح بارش نئیں ہو رہی، ایس طرح جناب ایہہ نظر آ رہیا اے۔ تے موسم ٹھنڈا اے، کن ساڈے جیہڑے نیں جناب، ٹھر گئے نیں۔ اوہ ٹھر گئے نیں، سمجھو کہ آکڑ گئے نیں۔ اسیں وی آکڑ گئے آں نا ہن نال ای۔ کوئی شک نئیں جی۔ ہلے تاں تھوڑی دیر دور ای آئے آں گھروں۔ ہجے اسیں پنڈوں نکلے ای آں۔ ہاں جی۔ تے باہر ہوا وی جیہڑی اے نا، اوہ ٹھنڈی چلن ڈئی اے۔ تے ٹھنڈی ہوا دے نال اونج جناب بندہ جیہڑا نا کف اینڈ کولڈ دا جیہڑا نا شکار ہو جاندا وے۔ چلو کوئی گل نئیں، موسم نیں، ایہناں نوں انجوائے کرنا چاہیدا وے۔ ایہدے نال جسم اگر عادی ہوئے نا تے مزہ زیادہ آندا اے۔ تے دیکھو نا، سارے موسم اس رب نے دتے ہوئے نیں، جیہڑا وی موسم اوہدی شکر ادا کرنا چاہیدا جو وی ہوئے۔ بالکل بالکل، اور سارے موسماں دا اپنے آپ نوں عادی بنانا چاہیدا اے تاکہ اسیں ایہناں دا مقابلہ کر سکیے، اسیں بیماریاں توں وی بچ سکیے تے ساڈی صحت وی جیہڑی اے نا، اوہ اچھی ہوئے۔ ہاں جی۔ لو جی، اسیں ڈیرے دے کول پہنچ گئے آں تے تہانوں لے کے چلنے آں ڈیرے دے اندر، ویکھنے آں ڈیرے دی خوبصورتی، اوہ تہانوں دکھانے آں۔ آجو جی، ڈیرے دے اندر آجو۔ ایہہ جی پنڈاں دے ڈیرے بڑے خوبصورت۔ ایہہ ویکھ سکدے او، جانوراں دے پٹھے جیہڑے نا رات دے پائے نیں، لیکن جانور باہر نئیں کڈھے کوئی وی۔ جانور کمریاں دے اندر جیہڑے نیں نا، اوہ بنھے ہوئے نیں تاکہ اوہناں نوں ٹھنڈ نہ لگے۔ اگے چلنے آں، اگے ویکھنے آں کوئی جانور باہر کڈھے نیں کہ نئیں۔ ایدھر ایہہ کنسٹرکشن دا جیہڑا کم اے ڈیرے تے، اوہ شروع۔ ویکھو کنا خوبصورت کم ہو رہیا۔ تے اگے برآمدہ جیہڑا نا، اوہ بنایا جا رہیا۔ آجو زبیر بھائی، اگلی وار۔ ڈیرے دی طرف جیہڑا نا، اوہ چکڑ وی کافی ہویا، کیونکہ کل دی جیہڑی بارش اے، اوہ کافی ہوئی اے تے بارش دے نال اپنا ہر طرف چکڑ ای چکڑ اے تے گڈیاں ایس طرف جیہڑیاں نا کھلوتیاں نیں۔ تے جنی دیر تک موسم صحیح نئیں ہوئے گا، گڈیاں دا وی کم شم جیہڑا نا، اوہ ہلنا بڑا اوکھا اے۔ تے اسیں جناب صرف تہانوں دکھانا چاہندے ہاں اپنے پنڈ دی خوبصورتی کہ پنڈ کنے خوبصورت ہوندے نیں اور لوک کنی سادہ زندگی جیہڑے نیں اوہ بسر کردے نیں۔ تے ایدھر ساڈا ایہہ فش فارم، لیکن ایس دفعہ چونکہ موسم ٹھیک نہیں سی تے فش اوہدے وچ نہیں پائی کوئی وی، لیکن تہانوں فش فارم دا جیہڑا نا وزٹ اوہ کراندے آں۔ ایہہ جناب فش فارم اے، ویکھ سکدے او ماشاءاللہ تقریباً ایہہ 1 ویگھے دے وچ جیہڑا نا فش فارم اے۔ تے ایس ویلے صرف ایہدے وچ بوٹی اے تے مچھی جیہڑی اے نا اوہ نہیں پائی، ایس واسطے نہیں پائی کہ ایہنوں ایتکاں جیہڑا نا ایہدی صفائی نہیں اساں کیتی دی، تے صفائی نہ ہون دی وجہ دے نال ایتکاں سکپ کر دتا کہ ایس دفعہ جیہڑا نا مچھی نہیں پانی کوئی وی، کیونکہ ٹائم جیہڑا نا اوہ گزر گیا۔ تے انشاءاللہ اگلی دفعہ جیہڑی اوہ وچ مچھی ضرور پاواں گے، ایہدی صفائی ستھرائی اچھی طرح کراں گے، ایہنوں تھوڑا گہرا وی کراں گے۔ ایس طرح جی ویکھ سکدے آ، بطخاں جیہڑیاں نا باہر نکلیاں نیں تے بطخاں جیہڑیاں نا اوہ جناب اپنا روزی روٹی جیہڑی نا تلاش کرن ڈئیاں کھیتاں دے وچ۔ تے زبیر بھائی، چلیے واپس ہن؟ چلیے جناب۔ تے جا کے جناب ہن سیکنے آں اگ تے نال کھانے آں گرم گرم آنڈے۔ آنڈے۔ کیونکہ ٹھنڈ جیہڑی نا ہن اوہ سانوں بڑی لگ گئی اے تے اینی ٹھنڈ دے وچ نکلنا جیہڑا نا اوہ بڑا ہی اوکھا ہوندا اے۔ تے آنڈے ابالنے نیں کہ بھننے نیں؟ ایہہ آنڈے ابال کے صحیح جی۔ ابالنے آں جناب جا کے آنڈے، تے آنڈے کھانے آں، کیونکہ بڑی تقریباً گھنٹہ ڈیڑھ ہو گیا سانوں باہر پھردیاں ہویاں۔ تے ہن باہر زیادہ دیر رہنا جیہڑا نا نقصان دہ وے۔ ہتھ جیہڑے نیں جناب سن ہو گئے نیں، بڑا ہی اوکھا اے اینی ٹھنڈ دے وچ باہر نکلنا۔ لیکن سوچیا دوستاں نوں اج جیہڑا نا اپنے پنڈ دی جیہڑی اے نا دھند والی ویڈیو پہلی، اوہ اساں ضرور دکھانی۔ تے اسیں جناب اوہ تہانوں دکھا دتی اے۔ لو جی، زبیر صاحب نے اگ جیہڑی اے نا اوہ بال چھڈی۔ ایہہ جناب شعلے جیہڑے نا اگ دے اڈنے شروع ہو گئے نیں۔ ڈرک باہر رکھے نیں وچ۔ اچھا۔ شاپر دے وچ ڈرک باہر نہیں کڈھے اج۔ Very good, very good. واہ۔ لو جی، اگ اساں جلا لئی اے تے جیہڑی باہروں اسیں ٹھنڈ لے کے آئے ہاں نا، ایتھے جناب اگ دے ذریعے ہن جیہڑا نا سکون اوہ بڑا ملن ڈیا۔ ہاں جی، ہن مزہ آیا نا؟ ہاں جی، مزہ ہے نا ہن؟ مزہ ہی مزہ ہے۔ تے کیسی لگی اے ساڈی ویڈیو؟ کمنٹ باکس دے وچ اپنی رائے ضرور دینی اے اور ویڈیو نوں لائک کرنا نہیں بھلنا۔ تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو تہانوں جیہڑی اے نا بروقت پہنچدی رہوے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔